سرکار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں میں بیٹے دیواں لوکی رب تو پتر منگدے نے پر جدوں قرآن دی واری آئی رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا رب نے دھیاں دا ذکر پہلے کیتا میری ملت دے نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیندے رہے پر جد لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آندی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے پروردگار نے ارشاد فرمایا کملی والے روئی نہ عرض کی تھی یا اللہ میرا پتر چلا گیا کافرہ نے میں نہ مارے آئے محمد کا ذکر کسے نہیں کرنا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے کی ہویا سا پتر لے لے کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی یا اللہ کوثر پتران دا نعم البدل کے میں ہو گیا اللہ فرمایا کملی والے کافر نے میں نہ ماریا محمد دا ذکر جاری نہیں رہے گا فرمایا سونیا ایک پتر لے لیا میں تینوں انہیں روحانی پتر دے دے گا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے اللہ نے فرمایا کملی والے تیرے ذکر کون بند کرے فرمایا سونے نوکری انج دے گا جے کلی کلی تیرے میلاد نہ ہو جان مینوں محمد رب کون آکھے گا عرض کیتی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا عرض کیتی یا اللہ میری نسل کیویں جاری رہے گی عرض کیتی یا اللہ نسل پتراں تو جاری ہوندیاں نے میرا پتر ہی کوئی نہیں اللہ فرمایا کملی والیا جے میں نہ چاہواں پتراں والیاں دیاں نسلاں نہ ٹرن دیواں کہ میں چاہواں بغیر پتراں تو نسلاں توڑ لواں عرض کیتی یا اللہ میری نسل کیویں جاری ہوے گی فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دتی ہے سونیا پنڈ پنڈ سید ہون گے ہر شہر چ سید ہون گے ہر ملک چ سید ہون گے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی فرمایا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گا یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن پر او دا تے نام لین والا بھی کوئی نہیں تے حسین دا تے کربلا چو اکو زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگے آکے انہا آتینا کل کوثر دے بعدے پورے ہو رہے تے ادھر انہا شانیوں کا حول ابتر دے بعدے پورے ہو رہے فرمایا انہیں تینوں اب تر آکھے نا جے انہوں بے نسلہ کر کے نہ ماران تے محمد رب کون آکھے گا ان شانیک هو الابتر اللہ فرما سونیا تیرا دشمن ہی ابتر جاوے گا آؤ میری ملت نوجوانوں وقت دی قلت میں بات بلا تمہید جلدی جلدی شروع کراں اے میرے کانے چاہ کے نا ایک بیلی کہنے لگا آسی صاحب دعا کرو اللہ میں نے بیٹی دے وے لوگ پتر مانگ دے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی بھئی سکھ پتران دی اے بھئی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میں باؤں نبیاں بھی منگے آؤ اکھر کریں عذر بہانے کدے ابراہیم نے آکھا رب حبلی بن صالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھا رب حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے رہے پر آج لوگاں نو رسول اللہ دی بیٹی دی شان ویکھ کے نا تے دل کردا کدے میرے ویڑے بھی بیٹی ہوے میرے ویڑے بھی بیٹی ہوے کیونکہ تیاں دا مان میرے نبی رکھیا آؤ میں تانوں گل ایتھے شروع کراں کملی والے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مکے نو فتح کیتا نا تے چند دن میرے نبی نے مکے گزارے
مکہ المکرمہ تو جدو مکہ میں کہنے آقا مدینے وال ٹورے نا تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آکے تیرے میرے نبی نو جفا مار لیا تو بچی رو کے کہنے لگی یا رسول اللہ میں نو مدینے نہ لے جو میرا مکہ کوئی نہیں تیہاں والے میرے نبی نے جدو اس بچی والے ویکھیا تے میرے نبی دیاں ہاں ہی نکل گئی رضوی صاحب وہ بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے لاڈلے چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ آئے امام بخاری فرما دے کہ میرے نبی اس بیٹی نو سینے لا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے رون دے رہے آخر میرے نبی نے اٹھ کے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ بچی بنو دے دیو نو میں پالا گا حضور نے فرمایا علی کیڑے رشتے نال پالے گا عرض کی تھی سونے جو تیرے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے نا کملی والے میں پالا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گے عرض کر دے یا رسول اللہ بچی منو دے دے انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی تھی اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے نبی کریم دے صحابی حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی تھی سونے جس گھر وچ امیر حمزہ پلے اسے گھر چ میں پلیا بچپن دی یاری سی تو سن جدو مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا تے ایک مکے والا تے ایک مدینے والا ملا کے تے دو بھائی بنائے پر جدو میری تے امیر حمزہ دی واری آئی تے اسی دو میں مکے دے ساں تے ساڈا پیار اینا سی تساں سانو دوواں نو بھائی بنایا اے میری بھتیجی لگ دی ہے میرے بھائی دی بیٹی ہے نبی کریم نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے میں نو شہرہ برکہ والی دسنا چاہنا جدو کملی والا نہیں نہ آیا تے کسے دے گھر گیٹ بیڑے چ بیٹی تے دھی ہوندی ہے نا تے ایک چودھری اٹھ کے کہندا سی بچی مینوں دے دیو نو میں ماراں گا ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا دوسرا کہندا سی مینوں دے دیو نو میں ماراں گا تیرے آن تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا واہ تیاں دے مان رکھن والیا تو آئے کہ تیاں دے مان رہ گئے کوئی کہندا مینوں دے دیو نو میں پالاں گا انہوں میں پالاں گا میں نے جب پڑھیا کرنا وا جس ویلے آئے اے تشریف لے آیا کل عالم دا والی اے دھیان بھی عزت ملیاں اے بھر گئے کاسے خالی اے دھیان بھی عزت ملیاں اے بھر گئے کاسے خالی اے دھیاں لئی اے پردیس بے بابلے پترا لئی جاگی راواں اے چھپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں بھائی چھپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں اللہ نے قرآن جو فرمایا یَہَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں میں بیٹے دیواں لوکی رب تو پتر منگ دینے پر جدو قرآن دیواری آئی رب نے قرآن چا پتران دا ذکر بعد چکیتا رب نے دھیاں دا ذکر پہلے کیتا میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں دے رہے پر جب لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آیا بھی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے آج بیٹی نال کوئی پیار کرے تے بڑی گل نہیں پر جب لوگ دھیاں زندہ ہی دفن کر دے دے سانا محمد دی دھی ہوندی کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے واہ مدینے دیا تاج دارا
جس ویلے زندہ باد زندہ باد اجازت ہوئے تو میں تنوں سے بیٹی دے بوئے تے نہ لے جاواں جنہیں جگ دیاں بیٹیاں دے مان رکھ لے او جدے وچوں رب نے محمد دی نسل ٹوری او لوکاں دی نسلاں پتراں تو جاری ہوندیاں جدو کملی والے دی نسل دی واری آئی تے رب نے فرمایا سونیا سی تیری نسل دھی چ جاری کراں گے آؤ اس میں دھی دا تے کائنات دی عظیم خاتون دا ذکر کراں آؤ سیدۃ النساء العالمین دا ذکر چھیڑاں بچپن اور کی شان سناما جنہوں جامدی ہیں گودی محمد ہی ملے اور جملہ ذکر دے وہ جڑی مکے تے مدینے دی مٹی کملی والے دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چکے تے جدا متھا ہی نبی چومے وہ جدا متھا ہی نبی چومے اس زہرہ پاک دی کی شان ہے جدا متھا ہی نبی چومے گودی مصطفیٰ دی ملی تربیت کرنے والے باپ محمد تے پالن والی ماں خدیجہ او خدیجہ دنو ملیکۃ العرب کے اندر عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سارے عرب دے امیران تو زیادہ ملیکۃ العرب دا خطاب ملیا پر جدو آئی نا گھر وچ غربت فقیری وہ کیوں آئی محلے چ بیٹی دی شادی آگی قریش دے خاندان اما خدیجہ کو لاکے تے قریش دیاں بیبیاں کہہ لگی سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئے شادی دا کارڈ آوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے شادی دا دن آیا تے سیدہ زہرہ پاک دا بچپن آ کے تے ماں دی گودی چ بیٹھ گئیاں تے کہہ لگیاں امی جی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی فاطمہ اسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن سن تاریخ او خدیجہ جڑی اتنی دولت مند پر جس دن تیرے تے میرے نبی نے شادی ہوئی نا شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت کٹھی کر کے نا تے محمد دے قدمہ چ رکھ دیتی تے او دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں تے ایک طرف کملی والے بیٹھے نے تے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ مینوں کملی والے نظر ہی نہیں آ رہے سیدہ اما خدیجہ نے اس پہلے دولت نبی دے قدماں چ رکھ کے عرض کیتی سب کو جی اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو اور اوقات نہیں میری پرواہ کملی والا میں تیریاں بھی امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ وڈ دیتی اما خدیجہ پھر تیری عظمت بھی صدقے جاواں او نبی آکھیا نہیں سونے میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے ساری دولت ونڈی تے اج گھر چ فقیری آئی نا تے بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسا نہیں جانا امی کیوں نہیں جانا اما خدیجہ فرمان لگیاں بیٹی زہرا انہاں شریکاں نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیور نہیں پہنے آؤ چنگا سوٹ نہیں پہنے آؤ بیٹی اصل شادی تے نہیں جانا اس ویلے بیٹی نے جملہ بولیا کائنات دیاں دھیاں دے مان رکھ لے بیٹی نے ماں دے گلے پاواں پائیاں اپنی ماں دا متھا چومیا فرما دیا نے امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا دیور کی کرنا ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ابو فرما دے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے تے امی او ساڈے کول ہے نا
وہ ساڈے کول ہے نا، آؤ شادی تے چلیے، واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں۔ کیا تربیت مصطفیٰ نے بیٹی دکھی تھی کہ بیٹی نے مان رکھ لے دیاں دے، اکھے امی اساں زیور دنیا دا کی کرنا۔ ابو کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، حیا دا زیور ہوندا ہے، تیری حیا تو صدقے، تیرے شرم و حیا تو صدقے۔ میں نے جب پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ، اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی، اے نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ، اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور، ان کماں تعظیم یا کہ پیار فاطمہ، اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے او نبی دی بیٹی زہرا ہے، میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش صدر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا، اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے لوکی کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی میرا دل کردا میں تیری قبر دا طواف کراں، کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں، میرا دل کردا میں تیری تربت انور دا طواف کراں، پر کی کرا شریعت اجازت نہیں دیندی۔ کائنات دیاں دیاں دے مان رکھن والی بیٹی میری ملت دے نوجوانوں، یا جے او دہیا قلبی رسول اللہ نو نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کو کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو سجدے جو حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ وچ ساڑن نہیں بنایا، انہوں میری غلامی دے دے میں جنت دا وارث بنا دے وہاں سونا بڑا کدھر دوزخ چ نہ سڑ جائے۔ رات میرے نبی دعا کی تھی صبح یا قلبی روندے نبی پاک دے قدم چا کے کہنے لگے میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں، اے مدینے دے قریب میرا گاؤں ہے، پھلن دے باغ دا مالک ہوں، ذرا وہ پیغام تو سنو جڑا اللہ دے کے بھیجے۔ میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا۔ دہیا قلبی عرض کی تھی کلمات پڑھ لوں پر گناہ انہیں کتنے تیرے رب نے سونے میں نے معاف نہیں کرنا۔ میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جڑا وہ کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے تو روکے، میرے نبی نے فرمایا رونا کیوں؟ عرض کی تھی ایک گناہ یاد ہے قبلی والے تیرے رب نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی سونے جس قبیلے دا سردار اسی پتر پال لینے تے تیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ وہ تیاں والے ہو
اج بھی ساڈے معاشرے چ لوگ وسدے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جان تے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر بیٹی پیدا ہو گئی تواڈے گھر بیٹی پیدا ہو گئی بیٹی تے اون تے افسوس کرنے والے اس رسول دا کلمہ پڑھیا جس رسول دے گھر چوتھی بیٹی فاطمہ آئی فرشتے مبارکہ دینا ہے تسی محفل تے آئے ہو نا اے جڑے تیاں والے بیٹھے ہو نا گھر جا کے ہن تساں دروازہ کھڑکانے نا تے ویکھو پتر ستے ہون گے تے تیاں دی آواز آئے گی بابا میں پہ جاگنی ہوں اے بڑی عید گزری تساں ویکھیا ہوئے گا بیٹی گھر چ چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جائے نا رضوی صاحب یہ بچیاں اپنے ویرانوں نہیں کہندیاں کہ بھائی مینوں کپڑے لے دیو عید آ جائے نا تے بڑے باپ نو کہندیاں نے ابو جی مینوں کپڑے لے دیو کیونکہ تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لیندے پر باپ تیاں نو نہ نہیں کرتے آج بھی تھی پیو دا پلو پکڑ لے تے باپ چھڑاندا نہیں کدھر میری تھی دا دل نہ ٹوٹ جائے تیاں دا مان باپ ہوندے نے کوئی بھائی بہن نو چھڑک مار دے نا اج بھی وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا رہے دعا کریا کر تیاں دے سراں تو باپ دے سائے نہ جاون باپ ایک باری فون کرے نا بیٹی نو کہ میں تیرے سسرال نو ملن آ رہا تے بیٹی نو انہیں چاہ چڑھ دے کہ سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا جو فلانی دا ابو ملن آ رہا تیاں نو پیواں دی چاہ ہی وکھرے تے ویراں دے چاہ ہی وکھرے ہوندے نے میری ملت دے نوجوانوں نے عد کیتی کملی والے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کیتیاں میرے نبی زارو کی تہر رون لگ پے جبریل آ کے عرض کیتی تسی نہ رو تینوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی تاہیا پھر رونے فرما کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ جب بھی یاد ہے سید عالم تو اڈے رب نے میں او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے تھی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لے جا رہا تھے کئی سال واسطے جا رہا بی بی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے بال لوی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے وہ تیج نے باپ اجے ویکھیا بھی نہیں انہوں اپنے باپ تے خورے کنے کو مان سن کہ بابا نے پردیسہ چونا کھلونے لکھے آئے گا کوئی باپ جوڑے لکھے آئے گا امی نے کدے کدے کہنے میں تینوں نان کے لے جاواں تے کہندی سی نہیں ابو آؤں گے تے انہاں دے نال جاواں گی انہیں خبریں کھڑے کھڑے خواب سجا کے رکھے کہ جدو داہیا قلبی پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ یکھے بچی نے میری لتانوں جب مار لے آؤ رو کے کہنے لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو تھکا ماریا بچی نے ماں نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا میری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ اللہ لواں پر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کرتا رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا ماری نا دی ماں مر جائے گی
بڑے چاواں نال پال دی رہی ہاں عرض کیتی سونے بیوی نو تھکو مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بھر جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سیں نہ تے تیریاں راواں ویکھدی رہی ہاں تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ عرض کیتی سونے میں بچی تل بول گئی نہیں انہوں میرے آمد چاؤ چھڑے ہوئے نے عرض کیتی سونے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کھنا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کیتی سونے میں بچی نل بول گئی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی میں نے قبر تے دھکا مارے آؤ بچی دیاں چیخیں نکل گئی آؤ میں مٹی پانتا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینو میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینو میں کھلونے نہیں مانگدی بابا مرینو نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا عرض کی دیو بابا بابا کہندی رہی میں مٹی باندھا رہا ترسنا آیا ہو اج بھی رات نو لیٹنا کنا چلودیاں بابا بابا دیاں وادائیں دیا وانے عرض کیتی سونے والے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جا میرا قصور کی ہے عرض کیتی سونے ترسنا ہویا میں مٹی پاندا رہے نے آسمان بل بیٹھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانیاں کہنے لگی ربا نہ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی بھی آنا والی آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نے عرض کیتی سونیا بچی تو بنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ گھڑا مار کے رو رہے اس نے آگیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی یا قلبی نے